بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، میں تہاڈا بھائی جنید پینڈو، تسی میرے پے جی یوٹیوب چینل جنید پینڈو ولاگ۔ سمجھ جا، سمجھ جا، ڈاکٹر ہے، سمجھ جا، ٹیکہ لا دیسی تینوں۔ اچھا جی، اج دا سین کی ہے؟ اج ماشاءاللہ جی ساڈے واسطے لاسٹ جمعہ ہے 2024 دا۔ اس توں بعد 2025 دے جمعے سٹارٹ ہو جاسن۔ تے اج اسی جانا جی گردوارے، جیہڑا عارف والے توں اگے ہے کجھ۔ تہانوں سارا اج the routine share کرنا ہے۔ پہلے وڈے پروگرام ہے، ہن جاندے پئے، تیار شیار ہو گئے، جمعے دا وی قبولہ پڑھنا ہے۔ تے جیہڑا وی روٹین ہے انشاءاللہ نال تہاڈے شیئر کرساں۔ جنہاں تک ساڈے چینل نوں جی سبسکرائب نہیں کیتا، سبسکرائب کر لو، ویڈیو نوں لائک کر لو۔ چلو بڑھنے اج دے ولاگ دی طرف۔ تقریباً تسی اکثر اگے ویہندے رہنے، ڈیلی ولاگنگ ہوندی ہے، ڈیلی ولاگنگ، بلا ناغہ ولاگنگ ہوندی ہے، لیکن اج کل مصروفیت ایہہ جی آ گئی جیہنوں ولاگنگ نوں کرنا بڑا مشکل جو ہویا کھڑا ہے۔ تے نالے میں پڑھدا ہوندا مدرسے، مدرسے دے اندر کی ہے، صبح گیا 8 وجے توں شامی 4 وجے چھٹی ہوئی۔ اس بعد کتنا ٹائم بچدا ہے، آندے آندے چ ٹائم سارا ضائع ہو گیا۔ تاں ولاگ شلاگ کرنی ہوندی پئی، انشاءاللہ ٹائم شائم کا چھٹیاں شٹیاں آندے پئین، اچھے طریقے نال پراپر مڑ لے تے ولاگنگ وغیرہ چلسے۔ موسم the view check کرو، ٹھنڈا مٹھا جیہا موسم ہویا کھڑا، بارش دا موسم فل بنا کھڑا ہے۔ باقی جیہڑی تسی چیک کردے پئے نے، صبح دی بجلی وی کونی، تے بجلی اس وجہ توں کونی یا موسم دی خرابی ہے اس وجہ توں یا کی مسئلہ، او نہیں پتہ۔ باقی موبائل دی جیہڑی بیٹری ٹوٹل 10% ہے، 10% نال شام تک اسی ولاگ شوٹ کرنا ہے۔ ہو جاسی یا نہیں، تسی آپدا اندازہ جیہڑے وی رائے کمنٹ وچ ضرور دیو۔ 10% کل ہے، 12% ہے، 2% ہن لگ گئی۔ باقی 10% نال اج آپاں سارا دن ولاگنگ شوٹ کرنا۔ ادھر پیار چلدے پئے نے کٹی دا تے کتے دا، ویکھو ادھر ماشاءاللہ۔ جی نہا دھو تے فرناٹے کول جاندے پئے جی جمعے تے۔ پہلے ساڈا پروگرام ہے، پروگرام کر تے تے مڑ اسی چلنا اج جمعے تے۔ الحمدللہ جی بہاولنگر پہنچ آئے آں سٹی دے اندر۔ تے پروگرام تہانوں اس گلوں نہیں وکھایا کہ ٹائم ساڈے کول بڑا تھوڑا ہا، اس وجہ توں ٹائم نوں کٹ کردے آں ہن۔ الحمدللہ جی جمعہ پڑھا لیا تے ہن ساڈے سامنے پیش ہے جی کھانا۔ کھانا تسی ویہندے پئے نے، مٹن ہیگا ساڈے کول، تے مٹن توں بعد، اس توں بعد ساڈے کول جی روٹیاں ہن تے نال آلو تے مٹر تے گاجر دا ساڈے کول سالن ہے۔ جلدی نال ڈنر کرنا، مڑ اگے چلنا۔ اچھا جی، فائنل جمعہ شمعہ ماشاءاللہ اسی پڑھا لیا ہے تے ساڈی ہن تیاری ہے جی عارف والے نوں۔ عارف والے جانا تے اسی پے گئے پٹھے راہ نوں، شارٹ کٹ دے راہ تے ہن پٹھا ہی بندہ جاندا ہے۔ 7 کلے جناب عالی سارا مئو مئو ہویا ہویا ہے، سارا کچڑ ہی کچڑ ہے۔ موٹر سائیکل دے حالات ویکھو کی ہو گئے۔ تے اگاں مڑ جی 7-8 کلے مڑ کچڑ آ گیا ویکھو۔ آہ نال نہر دے نال چلدے پئے تے اسی انشاءاللہ عارف والے چل تے ویکھنے آں سانوں اتھے کتنا ٹائم لگدا ہے۔ اتنا راہ خراب ہے نا، مئو مئو اج تے ہوئی ہوئی ہے۔ تے اگاں چل ویکھو جی کی بندا ہے۔ جی الحمدللہ تہاڈا بھائی جمعہ پڑھا تے گھرے آ چکا ہے۔ تے رات the time ہے تے زیادہ روشنی دی جگاڑ جیہا کرنا پیا، لائٹ شائٹ لائی ہن۔ تے اج اسی جمعے تے کی کرنا ہا، سانوں سین دو تن بن گئے۔ اک سین تہانوں دساں، سین کی بنا کہ اسی نا اتھوں صبح نال گھروں نکلے تے میرے موبائل ٹائم which battery اس ٹائم ہئی 8%۔ میں کہا پورا دن وی کٹنا ہے تے کم وی بڑے کرنے تے ولاگ وی شوٹ کرنے، جدوں کیمرہ چلائیے تے بڑی زیادہ بیٹری موبائل پیونا شروع کر دیندا ہے۔ اچھا جی، موبائل وچ بیٹری ہے 10%، 2% ہور استعمال ہو گئی، باقی موبائل دی بیٹری بچی 8%۔ سارا دن ولاگنگ شلاگنگ شوٹ کردا رہیا۔ جمعہ پڑھا لیا، جمعہ پڑھاون توں بعد اسی نا اگاں عارف والے جانا، اوتھوں پیمنٹ لینی اے تے ہور دو تن کم اے، اوہ کرنے آ۔ میں جی عارف والے پہنچا، اک چھوٹی جیہی ٹک ٹاک شوٹ کیتی۔ شوٹ کرن توں بعد بیٹری ویکھی، 1% کہ 2% بچی۔ میں آکھیا کہ ہن کی کیتا جا سکدا اے؟ تے اس توں بعد ہن میں موبائل آپے تقریباً آندی باقی ویڈیو شوٹ کردا پیا، آٹومیٹک ای موبائل بند ہو گیا۔ تے میں اس توں بعد مڑ گھرے پہنچا، راہ وچ چارجر دا جگاڑ کونی آ۔ تے ہن ماشاءاللہ تھوڑا بہتا ٹائم شائم ملا اے تے ہن سمن دی تیاریاں شیاریاں چلدے پئے نیں۔ میں کہیا چلو دوستاں نوں نال تھوڑا تھوڑا گائیڈ کر دئیے۔ تے اپنی جیہڑی اینڈا توں ولاگنگ اے نا، اوہ ڈیلی ولاگنگ، آہ لائٹ صحیح آندی پئی اے یا آہ صحیح آندی پئی اے؟ صحیح سرے سے آہ لائٹ اے تے صحیح آندی پئی اے۔ تے ایندا تے انشاءاللہ ڈیلی ولاگنگ آیا کرسی تے ڈیلی کیتا کرنی اے ڈیلی ولاگنگ۔ اگے میں کردا رہیا، لیکن چوں مسئلہ تہانوں دسیا، مدرسے پڑھدا نا، مدرسے توں بعد چھٹی شام والی چھٹی ہوندی تے بڑا مسئلہ بندا اے۔ ہن وی تیاریاں شیاریاں چلدی پئی نا، بسترا لگا پیا میرا اکلے دا۔ ایس کمرے چ میں اکلا سونا، باقی بھائی راشد تے والد صاحب ہوری اس کمرے اپنے سوندے نیں۔ اس کمرے چ میں اکلا سونا، نال میرا پڑھنا ہوندا رات نوں، میرا بیگ وی پیا، اوہ پیا تے پڑھنا ہوندا اے۔ تے فی الحال جتنا وی ولاگ اچھا لگا ہووے تے ویڈیو نوں لائک شیئر کیتی رکھو۔ تے تسی کیہڑے ٹاپک تے ویڈیو ویکھدے نیں، اس ٹاپک تے بھائی نوں کمنٹ کرنی اے۔ تے لہندے پنجاب توں انشاءاللہ جیہڑی وی تہانوں ویڈیو ہوئی، اچھے طریقے نال تہانوں گائیڈ کیتا کرساں۔ تے باقی اج چھوٹا جیہا ولاگ، لائک سبسکرائب کرتے رکھو۔ انشاءاللہ ملساں نیکسٹ ویڈیو میں، تب تک کے لیے۔